گل کردا اس زمانے جہاد دی گل کردا اوے جے تساں نہیں کرنا تو پھر ملک دے بجٹ کئی تو کھاندے ہو پھر اے وردیاں تے پھل کادے واسطے لائے نے اے لا کے سانو با دیو دیکھنا جے شام تک اسرائیل دے ٹکڑے نہ ہو گئے تو پھر گل کرو کدو تک اپنے پیچھے ٹاں گڑیاں کردیاں لاندے جاؤ گے کدو تک انہاں جواناں نو اپنے بٹ مین رکھو گے کدو تک ذاتی گن مین تے ذاتی جناب گھر دے مالی تے کدو تک بناؤ گے یار آخر ایک دن تو بھی سوچ دین کہ ایسی کادے واسطے بھرتی ہوئے سی ساڈا G3 تے ہاتھ کادے واسطے رکھایا سی سانو اتنی ٹریننگاں کادے واسطے دیتیاں سن کشمیر بھی لٹ گیا تواڈے جو سر ہوتے جناب جو کان ہوتے نہیں رہیں گی آج غزہ دے بچے اور جناب کائنات دی بڑی دہشت گردی ہاں جی دہشت گردی کدی ہسپتالاں ہوتے بھی کسی نے بم مارن یار زخمیاں ہوتے بھی کدے کسی نے بم مارن بچے ہوتے بھی کدے کسی نے بم مارن اور عورتوں ہوتے بھی کسی نے بم مارن اقبال کہندا کیا نہیں ہے اور کوئی غزنوی کارگاہ حیات میں اسی کیڑے زمانے جی آئے یار کیڑے زمانے چاہ گئے کہ 57 اسلامی ممالک انہاں دے جناب صدور انہاں دے وزرائے اعظم انہاں دے سپہ سالاریں دے نام لیندے نہیں تھک دے تے او کدھر گئے 57 اسلامی ملک او کدھر گئے 57 اسلامی مردے ایتھے کسے دے خلاف گل ہو جائے شام تک بندے چک لیتے جانن اور میں کہا ہوتا غزہ دے وچ بیت المقدس دے واباسیاں دے ہوتے بم گرا دیتے گئے انہاں دا تو جرم ہی کوئی نہیں اور جنگ دے بھی کوئی اصول ہوندے میرے آقا و مولا صلی اللہ تعالی علیہ وسلم نے غزوہ احد وچ تلوار بلند کی تھی این کر کے فرمایا کون ہے جو اس کا حق ادا کرے گا بہت سارے صحابہ گیا ہے حضور نے نہیں عطا کی تھی حضرت ابو دجانہ آ گئے عرض کی تھی یا رسول اللہ اس دا حق کی ہے اے دسو اس دا حق کی ہے فرمایا اے جس دے ہاتھ میں چوبے وہ میدان چو نہ نسے سارے نس گئے ہو یار آج تا موقع سی آج تا جناب تو اڑے گرے ہوئے مرال بھی آسمان نہ لگ جاندے آج تا موقع سی کہ جناب تسی امت مسلمہ دی او بائیڈن امریکہ دے ایئرپورٹ تے اتر گیا انہاں دا وزیر خارجہ انہاں دی اسمبلی چ پول گیا اس امریکہ دا جناب بائیڈن صدر او اسرائیل دے ایئرپورٹ تے اتر گیا اور جناب بائیڈن جناب وزیر خارجہ انہاں دی اسمبلی جا کے خطاب کہندا کہ اسی تواڈے نال ہاں تے جناب فلسطینی سوچ دے تا ہونن کہ اے پونے 2 ارب مسلماناں دا قبلہ اول ہے ایس دے نال کون ہے ایس دے نال کوئی بھی نہیں جناب اے چھکے تے چوکے تے نچن والے کور رہ گئے اے ہن محمد عربی دے غلام نہیں رہے اگر تسی نہیں رہے تو کلمہ جا کے واپس کر دیو کہ حضور اسی تواڈے کلمے دا پاس نہیں رکھ سکتے اسی بیت المقدس دا پاس نہیں رکھ سکتے اسی ہن نچن والے رب گئے ہاں اسی ہن ترانے ریلیز کرن والے رہ گئے ہاں ساڈے اندر ہن غیرت ختم ہو گئی جا کے واپس کر دیو کلمہ بھی واپس کر دیو قرآن دی آیتاں کر دیو یا جناب کہو کہ اسی انہوں نہیں مندے سبحان اللذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصی ایک جناب تسی آکھو کیا ساڈا مسجد اقصی نہیں اوے مینوں اے دسو ایک چودھری دے نال سلام دعا ہوئے تو اس علاقے دا ڈی پی او بھی ادھر منہ نہیں کردا وہ کہندا چودھری صاحب اپنے بندے نو سمجھاؤ کوئی گل نہیں خیر جناب اونچی نہیں بھی ہو گئی تے تہاڈا کوئی گل نہیں اپنا ہی بندہ یار 57 اسلامی ممالک دا قبلہ اول ہوئے تے وہ رات نو بمباری کر دے ہون کدھر جائیے یار کس نو درد سنائیے کہنے یہ شر پسند ہے میں نے کہا اگر قبلہ اول کی بات کرنا شر پسندی ہے تو میں سب سے بڑا شر پسند ہوں اگر فلسطینی بچوں کے ٹکڑے ہوتے ہوئے ان کے درد کی بات کرنا اگر دہشت گردی ہے تو میں سب سے بڑا دہشت گرد ہوں اگر ناموس رسالت پر پہرا دینا دہشت گردی ہے تو میں سب سے بڑا دہشت گرد ہوں اور یار مطلب کوئی لفظ ہی نہیں ہے ہمارے پاس میرے پاس تو ذاتی حیثیت میں لفظ ختم ہو گئے